سونا بیٹی دے حوالے دے نال عرض کرتا جاوا میرے محترم نے حکم فرمایا بابا جی بیٹیاں والے ہو خدا دی عزت دی قسم میرے آقا نے فرمایا لوگوں میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میرے جگر دا ٹکڑا ہے اللہ ہر بیٹی دے نیک نصیب بنائے اللہ ہر بہن دے نیک نصیب بنائے بیٹیاں والیو بہنا والیو قدر کر لو بیٹی دی قدر کر لو بہن دی اے راج پتہ نہیں اگے ملے یا نہ ملے اے پیار اگے پتہ نہیں ملے یا نہ ملے جیڑا پیار ماں اپنی تھی نال کر دی ہے جیڑا پیار بڑھا باپ اپنی بیٹی نال کردا ہے پتہ نہیں اے پیار اگے قسمت نال ملنا ہے اے محبت اگے قسمت نال ملنی ہے لوگوں اج پتر دی جدات ہوئے جدو باپ اکھاں بند کر لے سارے بھائی مل کے سوچتے نے چار بھائی گھر دے اندر پئیے بھائی سر جوڑ کے کہندے نے بھائی دی میرے ابے دی جداد کتھے ہے سانو کتنا کتنا حصہ آندا ہے پر بیٹیاں والے ہو باپ دی چار بھائی اجے گھر دے اندر پئی بیٹے کہندے نے ساڈے حصے جداد کنی آندی ہے کرما والی بیٹی چار بھائی دے پاوے دے نال بیٹھ کے روندی ہے ابا مینوں چھوڑ کے کدھر جا رہا ہے ابا مینوں کسے چیز دی لوڑ نہیں ہو ایک مرتبہ سونا ہے میرے نال گل تا کر لے ابا ایک واری میرے نال دو گلاں کر لے میرے آقا دے غلاموں جس طرح حصہ اپنے پتراں نو دیندے ہو نبی پاک نے فرمایا اپنی دھیاں نو بھی حصہ دیا کرو اپنی بیٹیاں نو بھی حصہ دیا کرو اپنی بہناں نو بھی حصہ دیا کرو اے غلط لوگاں دی نشانی ہے کہندے نے اسی خیر نو جناب والا حصہ کیوں دیں گے خیر دا حصہ ساڈا کم خیر دا حصہ کیوں آئے نا جنوں بیٹی دے چھوڑیے او خیر نہیں ہوندا جنوں جگر دا ٹکڑا دے دئیے او خیر نہیں ہوندا او بلکہ اپنا ہوندا ہے میرے آقا دے غلاموں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں نبی پاک نے فرمایا لوگوں سن لو جس بندے کے گھر میں 2 بیٹیاں ہوئی یا 3 بیٹیاں ہوئی یا 4 بیٹیاں ہوئی اللہ رب العالمین اس کو مقام کیا دیتا ہے میرے آقا کے پیارے غلاموں میرے آقا نے فرمایا جس دے گھر بیٹی پیدا ہوئے جس دے گھر پہلی بیٹی پیدا ہوئے رب اعلان کرتا ہے فرشتوں گواہ ہو جاؤ اندے رزق دے اندر کدی کمی نہیں آئے گی اندے رزق نو ودا دیو رب اندے رزق نو ودا دیندا ہے میرے آقا نے فرمایا جس دے گھر 2 بیٹیاں ہونیاں 3 بیٹیاں ہون جس بندے نے اپنی بیٹی نو دین سکھایا سمجھ آ رہی دین سکھایا جس بندے نے اپنی بیٹی نو دین سکھایا سیدہ طیبہ طاہرہ عابدہ راشدہ زاہدہ سیدہ خاتون جنت دا حیا سکھایا پردہ سکھایا حیا سکھایا جس بندے نے اپنی دینوں وڈے چھوٹے دی تمیز سکھائی نبی پاک نے فرمایا جدو بیٹی جوان ہو جائے جدو بیٹی نو کرو رخصت کرو جدو دینو کرو رخصت کرو جس بندے نے اپنی بیٹی دی اچھے طریقے نال پرورش کی تھی جدو اس تا شادی کرے نکاح کرے نبی پاک نے فرمایا جدو قیامت دا روز ہوئے گا ایسا بندہ جنت دے اندر میرے نال انجوئے گا جویں 2 انگلیاں نے جویں 2 انگلیاں نے جویں 2 انگلیاں نے میاں لئی پردیس وی بابل
ਧੀਆਂ ਲਈ ਪਰਦੇਸ ਵੀ ਬਾਬੁਲ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਲਈ ਜਗੀਰਾ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਤੇ ਕੁਝ ਨਾ ਕਹਿਣਾ ਓਏ ਮੀਆਂ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਕਦੀਰਾਂ ਮੇਰੇ आका दे गुलामो अज बेटी नाल प्यार कर ले अज बेटी नाल मुहब्बत कर ले पूछो ना बेटियां दे कोलों जिन्हां दा बचपन दे अंदर बूढ़ा बाप अखां बंद कर गया बचपन दे अंदर बूढ़ी मां अखां बंद कर गई पर जदों बेटी दी शादी दा टाइम होया जदों निकाह दा टाइम होया खुशियां वाला टाइम है खुशियां वालियां घड़ियां ने ओ कर्मा वाली बेटी आखिरी वारी घर वल वेंदी है आखिरी वारी घर विच नजर घुमांदी है खुदाया अज खुशियां वाला दिल है अज काश मेरी मां होंदी अज काश मेरा बाप होंदा अज खुशियां वाला टाइम है मेरा बाप मेरे सर ते हाथ रखदा है मेरा बूढ़ा बाप मेरे सर ते हाथ रखदा है मेरा प्यार बाप करदा है अज काश मेरा बाप होंदा है मैनू सीने नाल लगांदा है अज काश मेरी मां होंदी मैनू सीने नाल लगांदी घर विच जनाबे वाला घर विच वेखदी है अल्लाह अज मां दा चेहरा नजर नहीं आया बूढ़े बाप दा चेहरा